سنگ سرپر اپنے اپنے ای ہوندن، دوجی دھاڑ آلا کھاتے ای کوئی نوں۔ او تینوں لگدا سمجھ کے نونہہ لئی ای، ککھ جتنے ای جاتا کوئی نوں۔ تے میری من نہ من پر مکر تاں نہیں، میتھوں ودھ جگ جاتا ای کوئی نوں۔ او تینوں ترے واری دسیا میں ابرار آں، میں اجن سیاتا کوئی نوں۔ اقبال صاحب، میرا قسم خدا دی ہاں ٹھر ویندا اے جدوں آ وڑنا ایں توں ویہڑے۔ میرا قسم خدا دی ہاں ٹھر ویندا اے جدوں آ وڑنا ایں توں ویہڑے۔ او تیرے نال غریب دی زندگی اے، تیرے نال مقابلے کیہڑے۔ اقبال صاحب، جند جان جوانیاں سکھ مانے شالا دکھ نہ آؤندی نیڑے۔ شہباز نوں او وی پیارے لگدے نیں، او تیرے لگدے ای ہوون جیہڑے۔ آہدا رہی جے تئیں سنگت تاں رہی جگ توں وکھری، جداں ٹٹی تے ڈھل پئی نہیں۔ تے کئی سال گزر گئے پیجوں وچھڑ گیا، ملاقات دوبارہ تھئی نہیں۔ اے آس نہ رکھ تینوں او ملسی، ایڈی چنگی قسمت ڈھئی نہیں۔ او نویں سجن بنا کے کے کھٹنا، چس وسن دی اگلی رہی نہیں۔ رانا صاحب، توں جو گلیں کتھے آہدا اے کر سٹیا اے، تیری سنگت چ امین بدنام اے۔ توں جو گلیں کتھے آہدا اے کر سٹیا اے، تیری سنگت چ امین بدنام اے۔ بھلا دس تاں سہی، وفاداریاں دا امین کے ملیا اے انعام۔ تے اقبال صاحب، میں تاں تیرے بھرم دے کان چا کیتی زندگی جئی جلس للام اے۔ میرے بعد جناب نوں کئی نہیں کرنے جھک جھک کے سجن سلام۔ آداب۔ اسی او خوددار شرابی ہیں، پیتی کدے نہیں بھرم کھڑا کے۔ تے راٹھاں وانگ پویندی اے ہس ہس کے، ہر جام دی شان ودھا کے۔ تے کئی ردھ جاندے نے کالو، کئی ردھ جاندے نے میخانے توں اپنا حال ونجا کے۔ او ساڈے در تے ساقی آ ویندا اے میخانہ سر تے چا کے۔ اقبال صاحب، انہاں مست شرابی اکھیاں چوں ہک بھر کے جام تے ڈے چا۔ انہاں مست شرابی اکھیاں چوں ہک بھر کے جام تے ڈے چا۔ جیہڑی گزر ونجے تیری باہواں وچ کوئی انج دی شام تے ڈے چا۔ تے بڑا رلیا ہاں تیرے پیار دے وچ، دیدار انعام تے ڈے چا۔ اقبال صاحب، توں اوسے جاں شہباز آویں، مینوں کوئی پیغام تے ڈے چا۔ تیرے دکھ سن کے پریشان ہو وینا، وت امن دا بہہ نہیں سکدا۔ تے تینوں جے تئیں ہسدیاں ویکھ نہ لئی، سکھی وطن تے رہ نہیں سکدا۔ تے میں اس منزل تے قادری، میں اس منزل تے اپڑ گیا ہاں جتھوں چڑھ کے لہہ نہیں سکدا۔ او دراصل جناب دا گھاٹا ہے، سچی گل اے کہہ نہیں سکدا۔ اقبال صاحب، مینوں قسم اے تیریاں اکھیاں دی، تیتھوں ڈھیر پیارا کوئی نہیں۔ مینوں قسم اے تیریاں اکھیاں دی، تیتھوں ڈھیر پیارا ای کوئی نہیں۔ توں دل مجبور دا آسرا اے، تیرے بعد سہارا ای کوئی نہیں۔ تے رکھے رب محفوظ وچھوڑیاں توں، ہوندا منٹ گزارا ای کوئی نہیں۔ او ہک توں بندے دل اچ گھر کیتا اے، آئے ملک گوارا ای کوئی نہیں۔ چلو، میں تیری سنگت دے قابل نہیں۔ باقی ملک گوارا جے کوئی نہیں۔ چلو، میں تیری سنگت دے قابل نہیں، دل منے دی سنگت بنا لے۔ تے میری طرفوں عام اجازت ای، میتھوں بے شک چوک چھڑا لے۔ تے میری اک گل کن کھول کے سن لے، نالے ذہن وچ گھول کے پا لے، تیری عزت میرے جئی کسے نوں کرنی آ، لوک پئی ازما لے۔ رانا صاحب، توجہ، کہ گل کیتی آ یا توڑ نبھاون دی، چنگی لا کے توڑ نبھائی آ۔ گل کیتی آ یا توڑ نبھاون دی، چنگی لا کے توڑ نبھائی آ۔ سٹ گھتی ای سجن غریباں دی، مساں دو دیوں گڈھڑی چائی آ۔ تے بندے یوسف تاڑیاں مار کے ہسدن، او کیڈی ہاسڑ آن بنائی آ۔ شالا انگل توں ڈھہہ پوی لگدیاں توں، جیہڑی مندری لے کے پائی آ۔ گل سن کے، گل سن کے گل دی ونڈ کریے، گلاں وال ہویندا تاں اے۔ تے رل مریے سجن دے راہواں تے، لجپال سدیندا تاں اے۔ جے وگ موڑ لیاویے سجناں دے، او ماہیوال بنیندا تاں اے۔ ہووے جگر آزاد جے میں جتنا کسے نال ٹریندا تاں اے۔ رانا صاحب، سانوں پک اے پیار احساس دا ناں اے۔ سانوں پک اے پیار احساس دا ناں اے، لگی جدن وی کس اسی ہس پئے آں۔ تیری جھڑک انعام توں افضل آئی تاں یار بے وس اسی ہس پئے آں۔ تے نفرت دی سانگ دی نوک اتے آئی طلب دی چس اسی ہس پئے آں، بھاویں درد مکان مقدر آ، توں آکھیا ہس اسی ہس پئے آں۔ کیویں؟ تے رنگ پور دے رنگ دے رنگ دسدے۔ رانا صاحب، رنگ پور دے رنگ دے رنگ دسدن، تیرے رنگ اچ جدن رنگی پئے آں۔ ہاسے ہک دے قائل درد اساں توئے ہک دے نام لکھی پئے۔ تے لگاتار، لگاتار ریا دی ریاضت وچ اس قابل شکر اے تھی پئے آں۔ او رانا صاحب، توئے آکھیا مر اسی مر گئے آں، توئے آکھیا جی اسی جی پئے۔ کالو صاحب، گلاں چوں گل تے کوئی نہیں، تساں گل دی گل بنا چھوڑی۔ گلاں چوں گل تے کوئی نہیں، تساں گل دی گل بنا چھوڑی۔ اساں جتنی گل مکاندے رہے، تساں اتنی گل ودھا چھوڑی۔ ہاں جی، رانا جی۔ اساں خلق خلوص دی چھاں کیتی، او تساں جھڑکاں نال مٹا چھوڑی۔ اسی لوکاں نال مکاندے رہے، تساں ساڈے نال مکا جی رانا۔ تیرے نال وخیب تاں نہیں ہوندا، ہتھ بنھ کے فقط اپیل اے۔ رانا صاحب، تیرے نال وخیب تاں نہیں ہوندا، ہتھ بنھ کے فقط اپیل اے۔ روح غرق نمانا اے فکراں وچ، ہن کیہڑی حجت تے حیل اے۔ تے پیا چلدا بہوں رفتار دے وچ شہباز بھکت دا ویل اے۔ رانا صاحب، چھڑا دس چھوڑو، کداں تک رہسی ملاقات the border cell? تینوں نال زبان دے سجن چا سدیا اے، گل دوجی تیجی کائی نہیں۔ تے جیویں مرضی آ کالو کردا وت، کدے ذہن تے رنجگی آئی نہیں۔ تے تیری نیت دا ڈھول خدا حافظ، اساں اپنی نیت وٹائی نہیں۔ کل لوک رانے نوں ایہہ نہ آکھن توں مونگیاں نال نبھائی۔ مینوں قسم اے تیریاں اکھیاں دی، میرا دین ایمان جو ہویو۔ مینوں قسم اے تیریاں اکھیاں دی، میرا دین ایمان جو ہویو، نالے دل مجبور دی سسی دا من بھاونا خان جو ہویو۔ تے رانا صاحب، تیرا روسا موت برابر اے۔ تیرا روسا موت برابر اے، میری توں جند جان جو ہویو۔ او جیہڑا درد نوں رب توں بعد پیارا اے، ہک توں انسان جو ہویو۔ تے اسی مونگ آلیا، اسی او بندے نہیں جو سجن بنا کے وت مکر زبان توں ونجیے۔ تے سن گھٹی اے جند لٹاون دی، ڈر کیوں نقصان توں ونجیے۔ تے بھائیوال دے ویکھ کے میلے کپڑے، بھل کیوں پہچان توں ونجیے۔ ہووے مونگیاں واسطے نیت ملوٹی، لگے درد جہان توں ونجیے۔ تے میں زندگی چ توں بندہ سجن بنایا اے، تیرے بال کے رکھنا دیوے۔ میں تاں زندگی چ توں بندہ سجن بنایا اے۔ او کون فون آیا؟ تیرے بال کے رکھنا دیوے۔ گلے کون کریندا اے سجناں دے، ہتھ پوے تاں صفت کریوے۔ تے رانا صاحب، جے زخم سجن دا نظر نہ آوے، دھاگے دل دے نال چا سیوے۔ او چنگا سجن جے مل شہباز ونجے، بندہ پیر وی دھو کے پیوے۔ تے سٹاں لگن تے درد محسوس ہوندا اے، لگی اجن جناب نوں سٹ نہیں۔ تے تسی شروع توں امن دے عادی ہاؤ، تہاڈے وار نوں آیا وٹ نہیں۔ او اتھے ویکھ زخم وچھوڑیاں دے، او پئے اجے تک چھٹدے پھٹ نہیں۔ تینوں کے پتہ پوہ دیاں راتاں دا، توں جے نکھڑ کے کڈھیا جا۔ بھائی، 8:30 بجے۔ میرے ناں دیاں منتاں مندے آؤ، پئیاں تیریاں رول سبھیاں۔ میرے ناں دیاں منتاں مندے آؤ۔ سجن سجن دے بڑے ارمان ہوندے۔ جی، جی۔ بس دا وقت آئی نا تے سجن سجن نال ہوندا، غربت آئی تے سلام دینا وی چھڈ گیا۔ منتاں تے دور دی گل اے۔ ارمان توں سجن آہندا اے، بس میرے ناں دیاں منتاں مندے آؤ، پئیاں دینیاں روز سب۔